سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال مل کے پڑھو چا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ بھا بلدی پئی ہوئے نا سہیں بھا تے اتے سٹو پانی، او بھا ایڈی جلدی نہیں بجھدی جتنا بندہ درود پڑھے تے اللہ گناہ پہلے معاف فرما دے۔ کہیں کو ہفتہ تھیا ہوندے درود نہیں پڑھا ہوندا، کہیں کو مہینہ تھیا ہوندے درود نہیں پڑھا ہوندا، تے جلے محفل اچ آندے وے نا اساں تو کو درخواست کریں بھی درود پڑھو، انہوں نے اپنی زبان کو ای میٹھے درود نال ترچہ کیتا کرو۔ مطلب جرا قبر اچ ونجو اے سونا درود والا ساری اپنا دیدار کراوے دے ساری قبر دے فرشتیاں کو جان چھوا وڑا ونجے۔ مل کے محبت نال ایک دفعہ درود سناو چا اللہم صلی علی محمد وعلی آلہ وصحابہ سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ چھوڑ دے سوچاں کر لے تیاری، چھوڑ دے سوچاں کر لے تیاری، اگلے زمانے دے سفر گر جاری، چھوڑ دے سوچاں کر لے تیاری، سوچیو بھائی مرنا ضرور ہے، سوچیو بھائی مرنا ضرور ہے، مرنا ضرور ہے، مرنا ضرور ہے، اج نہیں تے کل آنی، اج نہیں تے کل آنی تیری میری واری، چھوڑ دے سوچاں کر لے تیاری، کالی قبر وچ سخت اندھیرا، جتھاں ونج لگنے تیرا میرا تیرا، کالی قبر وچ سخت اندھیرا، جتھاں ونج لگنے تیرا میرا تیرا، جندڑی اے کلی ہو سی، جندڑی اے کلی ہو سی درداں دی ماری، چھوڑ دے سوچاں کر لے تیاری۔ عزیزان محترم بھائی اللہ رکھا صاحب دی مثال ثواب دی محفل ہے، یاران دا یار ہا، دوستان دا دوست ہا، بڑا محبت والا انسان ہا، دعا ہے کہ اللہ رب العزت مرحوم دی قبر اتے کروڑا رحمتہ دا نزول فرماوے۔ ایک دو گالی کر کے اجازت چاہساں۔ عزیزان محترم پہلے زمانے دے لوگ بڑے چنگے لوگ ہوندے ہن، بڑے صفی لوگ ہوندے ہن، کوئی لسی گھنن آوے آنا تے مکھن دا پیڑا بھی اتے رکھ چھوڑیں ہن جو کلی لسی دے۔ بزرگ دھی کو آکھے نا بھی لسی پاوا تے نال اے بھی آدھا بھی تھوڑا جہاں پانی بھی رلا چھوڑ متن ہمسایا گھنن کتے آ ونجے۔ اج ایک ٹائم منج نہیں ملدی برداشت کر ویندوں، کھیر تنور وچ سڑ ویندے برداشت کر ویندوں، بلی کھیر پی ویندی ہے برداشت کر ویندوں، کوئی غریب گھنن کتے آ ونجے نا ان کو بھی دے چھوڑا کر متن رب رحمت وسا چھوڑے سیا۔ آج کل کنکان دا اینڈ ہے تے غریبان دے دانے مک گن، ول کچھ ریٹ بھی زیادہ تھی ویندن اٹے دے، اگر نال دا ہمسایا غریب ہوئی نا تے ان کو آنکھیں چاہ من دانیاں دا تول دینا، ایک کو چاون پیبھا نکے نکے بالا کو روٹی کھوا تے جدن کنک لہ پوی نا تے ول او دانے میں کو واپس دے ونجے۔ خدا دی عزت دی قسم کر کے پیاداں او گٹو دانیاں دا بعد دے سی رب تے دے تے رحمت پہلے وسا چھوڑے سی۔ عزیزان محترم
ایک والد صاحب دے سال ثواب دی کل خانی ہے 11 جوڑے پتر گھن کے گھر آئے اگو اماں بی بی بیٹھی آئی تے اماں بی بی کو آدھے اماں دے کپڑے گھن آیا کیویں ہیں ماں پوچھ دیئے پتر کہیں دے ہیں آکھے میرے ہیں میری بالاں دے ہیں میری زال دے ہیں گھر والیاں دے ہیں ول پتر 11 جوڑے چاہ کے ٹرا گے پچھو ماں دے اکھاں وچوں موٹے موٹے آنسو نکلیں نال پرانے بوچھن والی دھی بیٹھی آئی تے پوچھنا کیتے اماں بیاد تے کو کپڑے دکھاونا ہے تے روندی کیوں پئیے اگو ماں نے جڑا درد سنائے آجی میری دھی 6 مہینے دا یو تیرا پتر میرے پیٹ وچ ہا تے تیرا ابا فوت تھی گیا ہا میں جوانی وچ بیوہ تھی گئی ہم کوئی گھٹ کھیر دا دیوے ہا تا میں ہی کو پلیندی ہم کوئی بوٹی بھاجی دیا دیوے ہاں تا میں ہی کو کھویندی ہم سارا ڈی میں لوکاں دے گھا کپیندی ہم مشینہ دے گھا ٹکیندی ہم بندرہ لی بیندی ہم چھتو لی بیندی ہم ایک کٹورا اٹے دا ملے ہا ایکو رجا کے کھویندی ہم آپ ادھا ٹکر کھا کے سم پوندی ہم میں ترے جوڑے کھن کے اندے سینے دے رکھ کے دیتی ہم جو ایکو کیڑا رنگ سونا لگ دے اپنے بوچھن دے نال اندے جتیاں صاف کرا ہا اندے نک کو صاف کرا ہا اج 11 جوڑے کھن کے آئے ایکو حیا نہیں آیا جیلی اماں ایڈا اوکھا وقت گزارے اندے وستے ایک بوچھن تکی دی ونیا میرا عزیز تے کو کیا پتا ماں پیو دی محبت کیا ہے اوہ آج تا اساں پیو ماں کو بے وقوف آتے ہیں یارو او بڑھڑا جے کو اساں بے وقوف سجے دے ہیں رو پوندے آدھے پترہ میں بے وقوف کہنے لوکاں دے پانی لیندہ ہم لوکاں دے گھا کپیندہ ہم رات کو پانی لاوا ہا کہیں پیر تے لگے ہا پیر ٹکیج پوے ہا پٹی دے پیسے بھی گوندہ ہوندے ہن میں بہت سر دا پٹکا چیر کے اپنے پیر کو پٹی بتا ہا تے ساری رات میں پانی لاوا ہا ساری رات میں ناگ وٹھوئے نتاڑا ہا ساری رات تھک ترٹ کے جلے سویر کو آما ہا نا پہلے پانی کہنا پیندہ ہم تے کو چیندہ ہم سینے نہ لیندہ ہم میرا سارا تھکیڑا بھی لہویندہ ہا عزیزان محترم توجہ فرمے سو میرا عزیز توجہ رکھے سو ول ماں پیو او ہے جو ہوان دروازہ کھلے نا تے 7 بسم اللہ پڑھ کے اٹھی باندن جو متن میرا پتر آ گیا ہوئے آج پچھو انہاں کلوں جنہ دے اکھاں دے سامنے ماں پیو اوڈر تھی گے آج روندن لیکن ہاتھ کچھ نہیں آندا آج ترستے ودے ہیں جو جاگ دے نا خواب بچتا اماں ابا شکل دکھاوے ہا میرا عزیز والی ماں کو چٹے سہر والی ماں کو دھکے نہ دیتے کر چٹی داڑھی والے ابے کو بے وقوف نہ آکھا کر یارو ایمیں تو نہیں جو 100 کوہ دے پتر کو تھڈا لگے ماں دے پیو دے آندرہ وچ وٹ پے ویندے یارو سا کو ترس نہیں آندا اے ماں پیو ہیں جنہ جا آندرہ ساری محبت نال پر ہیں میں دو جملے آکھنا چاہنا میرے انہ جملے دوتے توجہ کرے سو عزیزان محترم جتنا سارے چہرے کو محبت دنال اماں تے ابے نے تکے جتنا سارے چہرے کو پیار دنال اماں تے ابا تکیندہ رہ گے میں جہان وچ بیا تک کہیں نہیں سارے چہرے کو تکا نا اور جتنا پیار نال سارے بوتھے تے بوسے اماں تے ابا دیندہ رہ گے میں بیا تک کہیں نہیں سارے بوتھے تے بوسے دیتے اور جی میں لوریاں دے دے کے اماں تے ابا سمیندہ رہ گے میں بیا تک کہیں لوریاں نہیں دیتیاں تک پہلی وفائے کیتیے جو اماں ابے دی قبر بھولا چھوڑی میرے پاک محبوب فرمائے جدن بندہ اپنے اماں یا ابے دی قبر دے ویندے کچھ پڑھے یا نہ پڑھے مقدر دی گالے فرمایا جدن اماں ابے دی قبر دی بن کے زیارت کریں دے رب پہلا ثواب اے دیں دے جو کو رب حج اکبر دا ثواب عطا فرما دیں دے پچھو ول کئی عالم قلوبی حج اکبر دا ثواب کتنا ہے یارو 70 حج ایک پاسے حج اکبر دا ثواب ایک پاسے اور جنہی قبر دی زیارت دا ثواب حج اکبر ہوئے ول انہ دے چہرے دی زیارت دا ثواب رب کیا عطا فرمائندہ ہو سی آج اسا ماں پیو کو دھوئی نہیں گھندے کوڑ مار کے انہوں کو دھوکہ دے کے ٹر ویندے ہیں ول ہک کو دھوئی دا دھے ودے لیکن یاد رکھو دنیا دا پیر فقیر ہوئے عالم فقی ہوئے غوث محدث زما ہوئے جتنا وڈا مرتبے دے بیٹا ہوئے اور ہر ولی کتب غوث دی دعا ایک پاسے تیرے پیو ماں دی ایک نگاہ دا مقام ہے ایک پاسے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت
نعرہ حیدری، نعرہ حیدری۔ خطیب الاسلام حضرت علامہ مولانا قاری حبیب الرحمن رضوی قادری صاحب۔ درود پاک پڑھیں موضوع یاد کریمہ دے مولانا محمد وعلا آلہ و صحابہ سیدنا و مولانا محمد مبارک وسلم ملے جاگ تھی پوے نا اکھ کھل پوے تے وال ذرا اماں دی کھٹلی دے نال آ گیا کر اٹھا کر اڈڑی اماں کو مطلب پیاس لگی پئی ہوئے وہ جی میں رات اٹھی کے موٹر کو دے دے نا کوئی کھول نہ گیا ہوئے جی میں اٹھی کے موٹر سائیکل کو دے دے کوئی چاہ نہ گیا ہوئے ایویں جڑا ابا بھانے وے سوتا پیا ہوندے نا ذرا اون پاسے بھی ٹر گئے کرو ابے کو بھی پوچھ گدا کرو مطلب کوئی تکلیف تھی پئی ہوئے خدا دی عزت دی قسم اون پاسے قدم بعد چیسے رب دے دے رحمت پہلے وسا چھوڑے سی دعا ہے کہ اللہ رب العزت میری حاضری قبول فرماویں اور میرے انہاں ٹوٹے پھوٹے کلمات دے تے میں کو بھی اور توہا کو بھی عمل دی توفیق عطا فرماویں آمین بجا